میرا نبی ایویں گھر جوگے اما ایسا صدیقہ فرمیندی ہے میں جتھے نبی اپنی جتی اپنے ہتھاں نال گنڈھیندے بیٹھے میں آکے سونا اے جتی جو تیری ہے میں جو تیری نکرانی ہاں میں گھر والی ہاں مینوں دے میں جتی گنڈھینیاں میرے نبی دے اکھاں وچوں موٹے موٹے آنسو آ گئے فرمایا ایسا آج میں کو جتی گنڈھن دے آقا کیوں فرمایا قیامت تک میرے غریب امتی حسن جڑے جتیاں بنا کے بچے پال سن کدیں کوئی انہاں نو تانا نہ دے چل موچیا تو کون ہے میں کون اج مینوں جتی بناون دے تاکہ او موچی بھی آکے کوئی گل نہیں اے کم تا ایک دن آمنہ دے لال جی کیتا منو میں تا اس نبی دا امتیاں جڑا مسجد نبوی وچ میں داخل تھے بلال پاک جھاڑو کھڑے دین جھاڑو دے کھڑے میرے نبی اچانک آپ تو جھاڑو گھن گھتا اے جملے میں آنکھ بند کر کے پڑھدا جھاڑو دے کھڑے مسجد نبوی وچ بلال رو کے آدھے یا رسول اللہ تو عرشاں دا مہمان ہو کے جھاڑو کیوں دینا ہے فرمایا بلال اج میں کو جھاڑو دیون دے کئی میرے غریب امتی سن جڑے ڈیرے تے جھاڑو دے سن دکاناں تے جھاڑو دے سن غریب ہو سن او جھاڑو دے کے بچے پلے سن اج مینوں جھاڑو دیون دے تاکہ اس جھاڑو دیون والے نو کوئی تانا نہ دے کوئی اے نہ کہ تیرے کپڑے خراب ہیں میرے نال نہ الا تو برتن علیحدہ کر انہوں پتہ لگ جاوے اے کام تا ایک دن حسین دے نانے بھی کیتا میرا لجپال آقا ایویں جو مسجد نبوی دے سامنے کھڑائے ایک جوان اپنے پتر دا منہ چمدا ویندا پے میرے نبی اگے آ گئے فرمایا تیرا کیا لگدا ہے آقا میرا پتر فرمایا ایدا ای گلی وچ منہ نہ چوم اے لفظ پڑھ کے میں رو پیا ہاں بھی جدن میں پہلی دفعہ کتاب وچ پڑھیا حدیث دی قبلہ کتاباں وچ موجود ہے نبی فرمیندے اس گلی وچ دا منہ نہ چوم آقا میرا پتر کیوں نہ چوما فرمایا گھر راج کے چوم لویں ای گلی وچ نہ چوم آقا کیوں فرمایا او دیکھ 5 بچے یتیم کھڑے ہوئے کدیں انہاں دے سامنے تو اپنے پتر دا منہ چومے تے یتیماں دی چیخ نکل جاوے او آکھن اللہ ساڈا وی بابا ہووے ساڈا بھی دل نال سن ساڈا بھی بابا ہوے سانو بھی پیار کرے اگر یتیم رو پیا عرش تے آہ جامنی آئی اچکیاں لے کتنے یتیم ہیں تھوڑی گلیاں وچ کدی تساں منہ نہیں چمیا کدی انہاں دا ہاتھ نہیں چمیا کدی عید والے دن انہاں دے گلاب دے چہرے ورگے چہرے ہونن کدی اے نہیں پوچھیا بیٹا تھوڑی کیویں نبھدی پئی ہے میں تھوڑے ہنجواں نو سلام کردا ہوں میں تا اس نبی دا نام چایا ہے اللہ پوری زندگی قبلہ ایک بندہ عرب وچ جدا نام سہیل بن عمروہا او دی آواز بھی چنگی ہے شاعر بھی ہا بھائی جان میرے نبی دے خلاف شعر و شاعری کرے گا ابو جہل ابو لہب اتبا انو انعام دے دے ہن چوکاں وچ کھلو کے میرے نبی دا مذاق اڑاندا ہا بدر دی جنگ وچ قیدی ہو کے نبی دے سامنے آیا ہے ایک تقریر سنواؤ انہاں دہشت گردانوں جڑے اسلام دا نام ڈبو کے کھڑے ہو گئے خدا واحد کی قسم حضرت عمر آدن یا رسول اللہ اس سہیل بن عمرو ہے
انہیں تواڈے خلاف شیر آکھیان مینوں اجازت دیو میں دے اتلے دند بھی توڑے نا علی آدن تو اتلے توڑ میں دے تلوے دند توڑے نا نبی فرمیندے ذرا ٹھہر جاؤ سہیل میرے سامنے آ گیا نبی فرمیندے کیا حال ہے کیا حال ہے او دے ٹھیک ہاں فرمایا اچھا اے دسا تیرے پتر کتنا ہیں تیریاں بیٹیاں کتنا ہیں ناصر میں کیویں پڑھا انہیں کہا پتر کوئی نہیں میریاں 5 بیٹیاں ہیں بس 5 بیٹیاں دا نا آیا ہے نبی فرمیندے جا ہم نے معاف کر دیا صحابہ دلا کا انہوں معاف نہ کرو ایدی گردن اتاریے فرمایا چپ کر جاؤ انہوں مارو یا 5 بچے دا وارث کون بنے گا اوے او دا وارث کون بنے گا اوے کیویں پڑھا اسا تا اس نبی دے امتی ہے اللہ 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 کوئی جملہ تا انہاں دے دل وچ بہ جاوے او انہاں تو پوچھو تا صحیح اج قبلہ ساڈا کوئی بریلوی تے پنجابی مسجد چلا جاوے نماز پڑھن گھور کے ویدن پچھلی دیواراں مرید کے وچ میری تقریر ہے اڈے تے اہل حدیث حضرات دی مسجد ہے انہاں نوں پتہ چل گیا میں مسجد وچ وڑیا انہاں آکھیا بعد وچ مینوں لوگاں آکھیا انہاں کہ بریلوی آیا ہے مسجد دھوو اور اتنا نفرت کر دیا کہ میں جنت جاؤ گے اے میرے ہاتھ وچ قرآن ہے اے دیکھ لو اور تسا اس نبی دے امتی ہو جدی مسجد نبی وچ نجران دے 14 عیسائی 8 دن تک مسجد نبوی وچ نبی دے سامنے اور کعبے دی بجائے بیت المقدس تو منہ کر کے اپنا عبادت کرتے رہ گئے میرے نبی نے انہاں نوں کچھ نہیں آکھا تواڈے وچ نفرت کیوں آ گئی ہے اور تانوں کافر نفرت وچ نظر نہیں آندے آپس وچ لڑ کے مر رہے ہو اور جڑا نبی عیسائیاں نوں نہیں روک رہا اج تو آتا ہے میری مسجد وچ نہ تو میلاد منے تو نبی دا نام چمدا ہے کر لا جڑا کچھ کرنا ہے کر لے پڑھ عالم فاضل ہویو کدی من نہ پڑے نو پڑھیا ہی نہیں انہیں چاچا جانا ہے مندر مسیطاں کدی من نہ پڑے وچ بڑھیا ہی نہیں انہیں لڑتا ہے تو لوکاں نال کدی نفس اپنے نال لڑیا ہی نہیں اوے بلے شاہ اڑدیاں پھڑ لینا ہے جڑا وچ بیٹھا ہے اڑو پھڑیا ہے ایویں جو تپدے ہوئے دن نو میرا نبی گھر وچ آئے تے گھر دے سامنے جھوپڑی ہے جھوپڑی دے تھلے نا جی آپ دی لونڈی ہے جدا نام ہے بی بی بریرہ وہ ستی ہوئی ہے میرے نبی میں ڈٹھا مسکرا پائے وہ ستی رہی آپ نے فرمایا ام سلمہ جی فرمایا پکا چاوا ام سلمہ فرمائے دیے شاید نبی نو گرمی لگی اسی چہرے تے پسینہ ہے پکھا آیا میرے نبی پکھا آپ نو نہیں جھلیا میرا نبی اٹھے آئے جتھے نکرانی ستی ہوئی گئی اور میرے نبی بریرہ دے نال پائے گن پکھا پہ جھل دن اما ام سلمہ دی آقا نکرانی ہے فرمایا اچا نہ بول انہوں نیندر کرن دے میرے اللہ فرمے دے حل جگہ الاحسان الا الاحسان اور میرا نبی نیکی دا بدلہ نیکی وچ دے اے روزانہ خدمت کر دیئے اگر آج اے سو گئی ہے تو آج میں دی خدمت کر لینا تاکہ پتہ لگ جاوے میرے امتیاں نو اے نوکراں نو گھروں نہیں بھجا تھڑیندا انہاں دیاں تنخواہاں نہیں کھا بنی دیاں میں آمنہ دا لال ہو کے نکرانی نو پکا پیا جلدا اے قبلہ کاواں دے کدی مور نہیں بندے بھویں موراں دے کھمب لائیے اے کٹا تے گھوڑا ایک نہیں ہوندا بھویں ریساں وچ دوڑائیے انا سجاک نہیں ہو برابر بھویں رگڑ ممیرے پائیے اے منافق جنتی نہیں ہوندا بھویں مکے توڑ دفن